لے وی بیلیو، ایہہ اک تحفہ ای سمجھنا عید دا۔ کیا آکھیا نا؟ کہ ایہہ اک تحفہ سمجھنا عید دا کہ اسی چھوٹے چھوٹے ہونے ہاں تے چھوٹے چھوٹے ہوندیاں اسی آکھنا اپنے تائے نوں کہ سانوں کوئی تایا جی گل سنا دے۔ اودوں چنگے وقت ہوندے سن۔ تے اوہنے اوہ گل سنائی سانوں کہ دو بھرا سی، دو بھرا تے بڑے غریب سی، تے اوہناں دی کوئی کوٹھیاں دے پچھلے پاسے کوئی کلہ 1.5 کلہ زمین دا ہووے، تے غریب بڑے سی۔ اوہناں رات صلاح کیتی دوواں بھراواں نے بیٹھ کے، بھئی یار، گل ایہہ آ کہ اوہ جیہڑی پچھلی اپنی زمین گھر والی پئی اے کوٹھیاں دے مگرلے پاسے، لوکاں دا نالیاں دا پانی تے اودھر نوں جاندا اے، تے آپاں اوتھے خربوزے نہ بیج لئیے؟ تے اوہناں آکھیا جی بیج لئیے۔ اوہناں سویرے اٹھ کے سارا ٹبر لا کے دوواں بھراواں دا، اوہناں جو بال بچہ ای لے کے، اوہناں کہیاں رمبے پھڑ کے اوہ زمین گوڈی، گوڈی تے جس لے گوڈ کے پانی بالٹیاں نال اوہنوں بھریا، فیر اوہنوں گوڈیا، وچ خربوزے بیج دتے۔ خربوزے ماشاءاللہ بڑیاں ولاں ہو گئیاں، کچرے بڑے لگے۔ اوہ جس لے پہلا پھل پکا نا، ہریاں لیہاں والے، ایڈے ایڈے موٹے خربوزے تے بڑے بڑے سوہنے۔ ست خربوزے پکے۔ کنے پکے واڑے چوں؟ ست خربوزے۔ ست خربوزے پکے۔ تے اوہنے آکھیا، چلو ایس تھیڑ ویچ کے ست منڈی جا کے پہلا پھل اے، چلو آٹا آ جاؤگا دو دناں دا۔ ہن ست خربوزے لے کے تے منڈی چ چلے گیا۔ منڈی چ آڑھتیے کنے آ؟ اٹھ۔ خربوزے آ ست۔ اک حاجی دی آڑھت تے جا کے خربوزے رکھ دتے۔ جس لے خربوزے کھول کے باہر کڈھ کے رکھے تے حاجی نے آکھیا، اے پھجیا خربوزے، ایہہ خربوزے توں لیاندے آ، ایہہ بیجے ای؟ اوہنے آکھیا، ہاں جی حاجی جی، خربوزے بیجے آ۔ اوہ اٹھیا، اوہنے وڈا ہرا خربوزہ پھڑ کے نا، سوہنا جیہا ہریاں لیہاں والا، تے اوہنے پھڑ کے اینج کر کے ماری گبھی تے کھاندا کھاندا آڑھت تے۔ اوہ دوسری آڑھت والے نے ویکھیا، حنیف نے، حاجی خربوزہ کھان ڈیا۔ اوہ اٹھ کے آیا، اوہنے آکھیا، حاجی خربوزے کون لیایا؟ خربوزے آ گئے آ۔ اوہنے آکھیا، پھجا لیایا۔ اوہنے آکھیا، چوری پھجیا خربوزے بیجے ای؟ آئے آہو جی۔ اوہنے وی خربوزہ پھڑیا، ماری گبھی، کھاندا کھاندا اوہ وی آڑھت تے۔ ستے آڑھتیے، اٹھ آڑھتیے جیہڑا، ست تے موہتی اک اک خربوزہ ویچ کے لے گئے۔ اٹھویں نے آن کے آکھیا اوہنوں، توں میرے واسطے کیوں نہیں رکھیا بئی؟ اوہنے پھڑا بوری، تے مینوں خربوزہ دیویں گا تے بوری لے جائیں۔ اوہ بڑا پیسے منگدا پھردا، یار میں تے آٹا لے جانا، مینوں پیسے دیو، تہاڈی مہربانی، میں تے آٹا لین واسطے آیا تے مینوں پیسے دیو۔ تے اوہ تیری کوئی نہیں دیندے۔ او چل چل، بیجے نہیں او۔ اوہ ہن سرکار واپسی ٹریا آؤندا اے۔ جس لے ٹریا آؤندا تے راہ وچ بادشاہی آ جاندی اے۔ اوتھے فیصلے ہون ڈئے دنیا دے۔ اور پھجا جیہڑا اے اوہ عدالت دے وچ وڑ گیا۔ جے عدالت دے وچ وڑ گیا، اوہنے جا کے اس لے اپنا سلام پیش کیتا بادشاہ دی کچہری چ، اوہنے سلام پیش کیتا، سرکار، گل ایہہ آ کہ اسیں بڑے غریب آدمی آں تے اسیں اوہ خربوزے اپنے پچھلے پاسے زمین دے، تھوڑی ساڈی کوئی زمین اے، اسیں کلے، 1.5 کلہ زمین اے ساڈے کول، اسیں اوہدے چ خربوزے بیجے آ تے سارے واڑے چ خربوزے ست پکے آ تے لے کے میں منڈی آیا تے منڈی چ اٹھ آڑھتیے آ۔ ستاں نے تے سرکار اک اک میرا مفت خربوزہ کھا لیا، اٹھواں نے بوری کھوہ لئی آ۔ تسیں وقت دے حاکم جے، تسیں فیصلہ کرو۔ تے اوہنے آکھیا، فیصلے والی کیہڑی گل اے؟ توں پھجیا، اوہنوں خربوزہ دے کے تے اوہدے کولوں بوری لے لا۔ تے اوہنے آکھیا، ٹھیک بھائی، چنگا فیصلہ کیتا ای۔ ہن پھجا چلے جاندا اے۔ تے جیویں ہن اپنے لاہوری دروازہ نہیں، اوہ ڈاکخانے والا، اوہ جس لے اوتھے کہ گیا تے اندروں اک جنازہ نکلیا آوے، کلمہ شہادت کردا، اوہ پھجے نے کھلو کے ویکھیا، اوہ پھجے دے کولوں دی کر کے جنازہ چلے گیا۔ جس لے چلے گیا تے پھجا گھر چلے گیا۔ جس لے پھجا گھر چلے گیا تے اوہدی اولاد نے پچھیا، بھراواں نے پچھیا بھئی آٹا نہیں لے کے آیا؟ اوئے اوہنے آکھیا خربوزے وکے نیں دھار۔ ہاں؟ تے مینوں بادشاہ نے نوکری دے دتی آ۔ بادشاہ نے نوکری دے دتی آ، خربوزے دھار وک گئے، ہن تسیں خربوزے شہر نہیں لے کے جانے، ایتھے پنڈ چ ای ویچ ووچ لیا کریو تے میں نوکری تے جایا کرنا۔ اوہ دن چڑھیا تے اوہنے کہاڑی پھڑ کے تے چکنڈا ایڈا کو موٹا، اوہ ٹمبا جیہڑا سی نا، اوہ 2، 2.5، 3 گز دا، اوہنے چھل چھل کے لیا کے نا موڈھے تے، جانے کہ سویرے اٹھیا، دو کچرے پھڑے، اک کھاندا، اک ڈبی پا لیا تے اوہ چکنڈا موڈھے تے رکھ لیا۔ اوہ کتھے آن کے کھلو جاندا ہن؟ لاہوری دروازے دے بوہے اگے۔ جیوں کھلوندا ای، جیوں کھلوندا ای، جیوں کھلوندا ای، اندروں کوئی 9، 10 وجے آواز آئی، کلمہ شہادت۔ اوہ تانہہ نوں چک کے اوہ بھج اٹھیا۔ رکھ جو اوہ فلاں ٹھوک دیا وے، تسیں اوہ فلانے مکرے ہو، تہانوں پتہ ای نہیں ہیگا، ہیں؟ تے بادشاہ نے اعلان کر دتا ہے، جیہڑا جنازہ اندروں نکلے، اوہ فی 5 روپے اوہنوں ٹیکس وا، نہیں تے گھر تک دفنا لین۔ اوہ لوکاں نے آکھیا، یار، ایہہ کی، ایہہ کیہڑا بادشاہ نے قانون کر دتا؟ دسو، بندہ وی ساڈا مر گیا تے ایہہ پیسے وی اسیں دئیے۔ یار، بہت کم خراب کیتا ہے بادشاہ نے۔ اوہ بادشاہ دی چنگی بدنامی ہون لگ پئی۔ اوہ بادشاہ دی بدنامی ہوندی رہی۔ اوہنے سرکار اوہ جیہڑی بارانی زمین سی، اوہنے نہری کر لئی۔ اوہ روز گالاں کڈھ چھڈیا کرے ماڑیاں چنگیاں، تے اوہ پیسے لے جایا کرے، کدی 15، کدی 10، کدی 20، کدی 30۔ اوہ وقت چ پیسے تینوں پتہ اینے کو ای بڑے ہوندے سی۔ اوہنے اوہ نہری زمین کر لئی تے نہری توں سرکار میری اوہنے پکے مکان مکون وی پا لئے۔ اوہ بادشاہ دا وی کوئی سی، اوسے محلے چ ای گھر سی۔ اوہ بادشاہ دی ماں مر جاندی وچارے دی۔ اوہ ہن ماں جیہلے مر جاندی آ، بادشاہ دی ماں دی جنازے دے نال تے بڑے بڑے پینٹاں کوٹاں والے ای ہونے سی، پڑھے لکھے لوک۔ اوہ کوئی جاہل تھوڑے ہونے سی۔ اوہ سرکار جیہلے اوہنے ویکھیا بئی کم تے اج واہوا موٹا ای آ، اوہنے اوہ چکنڈا جیہڑا سی تانہہ چک لیا۔ اور رکھ دیو تسیں جتھے، تسیں کتھوں آ گئے، رکھ دیو ایتھوں، اور تہانوں ایسی تیسی کیتی۔ اوہ جنازہ تھلے رکھا تا۔ اوہ بادشاہ نے وزیر نوں پچھیا بئی ایہہ کون وا؟ اوہنے آکھیا، جی مینوں تے کوئی پتہ نہیں۔ تے اوہنے اوہنوں پچھیا پھجے نوں، او بئی توں کون وا؟ اوہ اوہنوں کہندا، تینوں نہیں پتہ میں کون واں؟ اوہ بادشاہ تے ہور بھار پے گیا۔ اوہنے آکھیا جی توں کون وا؟ اوئے اوہنے آکھیا، میں رانی خاں دا سالا۔ تے اوہنے آکھیا، تے کی آہنا؟ اوہنے آکھیا، لوکاں کولوں لینا 5 روپے، توں آ بادشاہ وقت دا، تیرے کولوں میں لؤں گا 50، تے نہیں تے آپدی ماں دا جنازہ گھر لے جا۔ اوہنے بوہے چ ہتھ ہتھ ماریا تے اوہ کوئی 10، 20 نکلے تے باقی لوکاں کولوں لے کے نا، تے اوہنے دے کے تے آپدی ماں دا جنازہ جا کے قبرستان چ دفنا تا۔ جیہلے دفنا تا تے شام پئی تے اوہدے گھر دی آہندی بادشاہ دی شہزادی بئی اللہ دے بندیا، کھانا لیاواں؟ تے اوہنے آکھیا، چل چل کھانا لیاواں، ہیں؟ تے میری ماں دا جنازہ تیرے کچھ لگدے نیں اوتھے جیہڑا ڈکیا، مینوں تاں اوہ نہیں بھلن ڈیا بئی توں میرے گھر آن کے بھاویں 500 لے لیندا۔ اوہنے جیہڑا ساری دنیا دے سامنے میری ماں دا جنازہ ڈکیا، میں تاں اوتھے ڈب کے مرن ڈیا۔ اوہنے آکھیا، کیہنے ڈکیا؟ تے اوہنے آکھیا، تیرے سالے نے۔ اوئے اوہنے آکھیا، اللہ دیا بندیا، عقل ٹکانی، او بندیاں دے تے سالے ہوندے آ نا، تے کدی بڑھیاں دے وی سالے ہوندے آ۔ تے بادشاہ دا، فیر اوہ کون اے؟ تے اوہنے آکھیا، مینوں کی پتہ کون اے۔ بادشاہ نے وردی پا لئی، وردی پا کے جا کے بہہ کے کچہری چ، اوہنے آکھیا سپاہیاں نوں، اے جیہڑا اوتھے کھلوتا نا لاہوری دروازے چکنڈا پھڑ کے، اوہنوں لے کے آؤ۔ ہن اوہ چکنڈا لے کے اوہ جیہلے گئے سپاہی، اوہنوں لگے ہتھکڑی لگے نا لاؤن۔ اوئے اوہنے آکھیا، کیوں مینوں لاؤن لگے ہتھکڑی، میں کی کیتا؟ اوہنے آکھیا، بادشاہ ساڈا، تینوں اوتھے پتہ لگو گا۔ اوئے اوہنے آکھیا، چلو میں تہاڈے نال چلدا۔ ہن اوہ سرکار میری اوہ سپاہیاں دے نال آ رہیا اے موڈھے ماردا۔ تے بادشاہ نے ویکھیا، ایہہ کنجر بھورا وی نہیں ڈریا۔ تے ایہہ اوسے ہی اے موڈھے ماردا آؤندا، کتے فیر نہ میری بے عزتی کر دیندا ہووے۔ اور اوہنے آکھیا بئی، اور جیہڑے ہیگے سی نا لاگے بیٹھے، اوہناں نوں کہن لگا، تسیں جاؤ یار، مینوں کم اے تھوڑا جیہا ایہدے نال۔ اوہناں نوں گھلا تا۔ اوہ سپاہی جیہڑے لے کے آئے تے اوہنے بادشاہ نے سپاہیاں نوں آکھیا، تسیں جاؤ میاں، مینوں ایہدے نال کم اے۔ جیہلے سپاہی وی چلے گئے، اوہنے اوہنوں پچھیا، پھجے نوں، او توں ایہہ دس، ایہہ کدی بڈھیاں دے وی سالے ہوندے آ، رانیاں دے کوئی سالے ہوندے نیں؟ تے اوہنے آکھیا، بادشاہ سلامت، ایہو ای گل میں تہاڈے کول 30 سال ہو گئے، اودوں آیا ہاں پچھن واسطے۔ ایہہ گل میں تہاڈے کول 30 سال ہو گئے پچھن واسطے آیا ہاں کہ میں بڑا غریب اے، اسیں بڑے غریب اے، اسیں خربوزے بیجے آ۔ اوہ ست خربوزے پکے سی تے اوہ منڈی چ اٹھ آڑھتیے، اک اک مفت کھا گئے، اٹھویں نے میری بوری کھوہ لئی۔ تہاڈے کول انصاف کراؤن آیا ہاں تے تسیں آکھیا خربوزہ دے کے تے بوری لے لا۔ تسیں کوئی انصاف پڑھے سی آلی حکومت کردے جے؟ تسیں وی تے ساڈے آلی کنڈ ہے نا، ڈنڈے آلی، ہیں؟ کہ جیہدے ہتھ ڈنڈا جو مرضی کیتی جاوے، ہاں؟ تے ہن تیرا وی پھدو لگا، میرا وی پھدو لگا۔ اوہنے آکھیا، یار، تیرا پھدو مینوں گالاں کڈھائی جاندا ہے، تے توں ایہہ کم چھڈ دے تے ہور کوئی کر لا۔ تے اوہنے آکھیا، ہور کوئی کر لا، میں آؤندا نا مان، نالے چار گالاں گولاں کڈھ جانا، نالے پیسے پوسے کما کے لے جانا، تے میں کیوں چھڈاں؟ اوہنے آکھیا، نہیں یار، میری بڑی بے عزتی لوک کردے نیں پئے، نالے گالاں کڈھدے نیں۔ تے اوہنے آکھیا، چلو ٹھیک وا، تیری خاطر میں چھڈ ای دینا، تے ہور کوئی کر لینا، فیر میرے کم وچ دخل نہ دئیں۔ اوہنے آکھیا، نہیں نہیں، جیہڑے مرضی ہور کر لا۔ اوہ سرکار اوہنے اوہ لاہوری دواریا چھڈیا تے وڈے بازار چ پے گیا۔ اوہنے دو گودام جیہڑے سی نا وڈے وڈے، اوہ کرائے تے لئے۔ کرائے تے لے کے اوہناں نوں کلی شلی کرایا۔ کلی شلی کرا کے تے سرکار اوہنے ڈھنڈورا پھیر دتا۔ کوئی 20-30 من کنک لیا کے بوہے اگے رکھ دتی۔ ہاں، اوہ جیہڑے سٹوراں دے اگے، جیہڑے گودام سی، اوہ 20-30 من کنک اوہناں نے بوہے دے اگے رکھ دتی تے ڈھنڈورا پھرا تا چوہدری فضل دی دکان دے اتے، 5 روپے من سادے منہ دے۔ تے دینی کنک اوہنے ای آ، جنہے 1000 من لینی آ، 500 من لینی آ، 300 من لینی آ، 200 من لینی، جنہے 2 من یا من لینی، اوہنوں نہیں کنک دینی۔ وڈے وڈے تاجر جیہڑے سی، جیہڑے خریدن والے، کم کرن والے، اوہناں نے سوچیا، لے دس، اسیں ایہدے کولوں 5 روپے، ساڈے واسطے تے فرشتہ نہیں آ گیا، اسیں 5 لے کے تے 12-13 دینی آ۔ ہاں؟ تے موجاں ہو گئیاں۔ اوہنے من دو من تے کنک دینی نہیں۔ ہن فجو دے کول رات ڈھکن لگ پئے کہ سیٹھ، لو جی، میں 1000 من لینی آ۔ کسے نے آکھیا میں 500 من لینی آ، کسے نے آکھیا میں 100 من لینی آ، 200 من لینی آ۔ اوہنے جانے چنگا نوٹاں نال بھر لیا اوہ جیہڑا سی بورا۔ تے اوہنے آکھیا، میں سویرے کنڈا لاہواں گے۔ اوہنے آکھیا، ٹھیک ہے جی۔ سویرے لگنا سی 8 وجے کنڈا، اوہ 6 وجے آ جاندے میاں ہونی۔ اوہ فجو اپنے گھر پیسے سٹ کے آن کے منجی ڈاہ کے نا اتے کنک دے تے لما پے گیا۔ اوہناں آن کے ٹھایا، اٹھ بھاؤ، ابا فجیا اٹھ، اسیں ہور وی کاروبار کرنے آ۔ تے اوہنے اٹھ کے کہیا، یار، میرا ایہہ تولا نہیں آیا۔ تے اوہنے آکھیا، اسیں تولے لے کے آئے آں۔ تے اوہنے آکھیا، چلو ٹھیک وا۔ اوہ منجا پراں کیتا، فجو نے دو ہتھ پانی دے منہ تے چھٹے مارے تے منہ پونجھ پا کے کہندا، پہلے بوہے والی ڈھیری چک لو تے گودام فیر کھولاں گے۔ تے تولا جیہڑا سی اوہنے ہتھ چ تکڑی پھڑ لئی، پھڑ کے تے اوہنے چھابا ایں سدھا کر کے آکھیا، بسم اللہ برکت۔ اوہنے چھابا بھریا تے اوہنے ٹکا کے ماری بوتھے دے اتے۔ اوہنے آکھیا، کی ہویا ہے بابا چوہدری فجیا؟ اوہنے آکھیا، ایہنوں پیو نوں موندا کرنا، ایہنوں سدھا کیوں تولن ڈیا؟ اوہنے آکھیا، سدھے تے موندے تے دانا کوئی نہیں چڑھدا، اوہدے کیہڑے دانے چڑھنے آ؟ تے اوہنے آکھیا، میں ٹھیکیدار ہاں، میں اعلان کیتا سی 5 روپے من چھابے موندے، تے آہ کنک پئی ہے، تولو۔ اوہ رولا پے گیا بھئی ایہہ تے دانا کوئی نہیں چڑھدا، اسیں کیویں، کی بنوگا؟ اوہ کوئی 200 بندہ اکٹھا ہو گیا۔ اوہ آکھیا، چلو بادشاہ کول ایہنوں لے چلو، ایہنوں لے چلو، اوتھے انصاف کراؤ۔ اوہ بادشاہ نے سرکار جس لالا لالا سنیا تے اوہناں نے آکھیا، بھئی خاموش۔ اوہنے آکھیا، گل کی اے؟ اوہنے آکھیا، ساڈے کولوں جی بادشاہ سلامت اینے اینے روپے لے لئے آ، سانوں ہن کنک نہیں دیندا۔ اوہنے آکھیا، او چوہدری ایہناں نوں پیسے لے کے کنک نہیں دیندا۔ کہندا، میں دینا، لیندے ای نہیں۔ اوہنے آکھیا، ایہہ کیوں نہیں لیندے؟ اوہنے آکھیا، سانوں جی موندے چھابے نال دیندا۔ تے اوہنے آکھیا، توں بھئی ایہناں نوں موندے چھابے نال کیوں دینا؟ اوہنے آکھیا، میں ڈھنڈورا پھرایا، 5 روپے من چھابے موندے، ایہناں نوں پچھو سنیا نہیں؟ اوہنے آکھیا بادشاہ نے، بھئی تسیں سنیا؟ اوہنے آکھیا، جی سنیا تے ہیگا، تے ایہہ سچی مچی موندے چھابے نال دیندا اے، اوہدے تے دانے نہیں کوئی چڑھدے۔ تے اوہنے آکھیا، گل سنو اے۔ اوہنے آکھیا، گل سنو، جیہڑا فیصلہ میں کردا، تہانوں منظور اے؟" اوہناں آکھیا، "جی سانوں منظور اے۔" اوہنے آکھیا، "کیوں چودھری فضل، جیہڑا میں فیصلہ کردا تینوں منظور اے؟" اوہنے، "ہاں، مینوں منظور اے۔" اوہنے آکھیا، "گل سنو، نہ اوہناں دے چھابے سدھے تے نہ تیرے چھابے مودھے، دو تنیاں ودھ، چھابے ٹیڈھے چلن دیو۔" آکھیا کہ تسیں یار دو تنیاں ودھ، چھابے ٹیڈھے چلن دیو۔ لو بھاجی، ایتھوں تک دے خربوزے ای۔ تے ہاں، لے پکے خربوزے ای۔